نسل جہنم نے اسی طرح فرمایا میرے علی تیری بھی انجی مثال ہے، تیرے بارے بھی دو گروہ بنن گے۔ صحیح مسلم دی حدیث ہے، آپ نے فرمایا علی ایک تیری شان اندر اینا غلو کرے گا کہ تینوں خدائی رتبہ دے دے گا، دوجا گروہ اینی تیری عظمت کٹائے گا کہ وہ تیری شان نو مننے گا ہی نہ۔ لیکن اسی اہل سنت الحمدللہ اللہ دے فضل و کرم دے نال حضرت علی نو اپنی جند جان مننے آ، حضرت علی نو حیدر کرار مننے آ، فاتح خیبر مننے آ، حضرت علی رضی اللہ عنہ شیر ببر مننے آ، شیر خدا مننے آ، عظمت دا مینار مننے آ، حضرت علی نو اپنے ماتھے دا جومر مننے آ، سر دا تاج مننے آ، اور جیڑا علی نو نہیں مندا او دا ایمان ہی نہیں۔ بولو دا ایمان ہی کوئی ایمان نہیں۔ اسی علی نو منن والے آ، بولو علی نو، بولو